ویکھیاں نا، کسے ہک بندے مگر آئی ہیں، پتہ نہیں ہے کیہڑا۔ لنگر کرایا نے۔ میں آکھیا کوئی بندہ نہ آ کے کوئی نہیں آیا۔ ہاں۔ چلو ٹھیک۔ یا حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، وہ تیرا ممنون ہے جو باضمیر انسان ہے۔ مہر جی۔ آ اکھیں دا چانن چن میرا، میتھوں دور ہنیرے کر چا۔ سناونا میں صرف تے اینوں، اے دوئے سنن جنا۔ آ اکھیں دا چانن چن میرا، میتھوں دور ہنیرے کر چا۔ تیتھوں ہور میں عامر کجھ نہیں منگدا، بس دو کم میرے کر چا۔ ہک چھڈ پردیس، دوآ وطن تے آ۔ میرے کول وسیرے کر چا۔ میری زندگی شام دی بکل اچ ای، آ ڈھول سویرے کر چا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہن میں سٹیج تے دعوت دیساں۔ شعراء بھراواں نوں اطلاع وی دے لواں، کیونکہ انہاں the payment ہوئی ہوئی دو دو دوہڑیاں دی، تریا دوہڑا نہ پڑھے۔ جناب، سٹیج تے دعوت دیساں مہر سجاد جپا صاحب، آپ نشارہ۔ جناب۔ جناب، بسم اللہ۔ جناب۔ تمام دوستاں نوں میرا محبتاں بھریا سلام۔ بھئی جیہڑے دوست اے پچھاں کھلے نا، اے جگہ اگے بڑی کافی پئی اے، اور تشریف لایا ہو، کدی اتھے آ جاؤ، اتھے کیوں ایویں معلوم انج ہوندا اے جیویں کندھاں تے ڈڈو بیٹھے۔ اور تشریف لایا ہو، اتھے آ بہو، ساڈے سامنے چار ساڈیاں سنو، اسی کیا تہاڈی سنساں۔ چس تے نہیں بندی پئی، تشریف لایا ہو نا میرے بھائی، اتھے اگے آ جاؤ۔ نالے آ بچیاں جیویں کاں کھادے ہوئے، مڑ چپ کرو کہ نہیں، انہاں نوں کوئی نہیں۔ بھائی ناصر۔ آؤ جی، کی حال ہے جناب؟ خیر خیریت، ٹھیک ہو؟ راضی؟ شعر جی کہ او بھائی کرسی آلیا، تیری مہربانی۔ کوئی پچھلیاں دا ہی منہ ویکھن دے۔ میرے اندر اندر وسے، توجہ چاہساں۔ میرے اندر اندر وسے، حسینی لال قلندر وسے۔ جیہڑے اوندے منن والے نے، میں انہاں نوں شعر سنائیساں۔ اور میرا ہر اک شعر تے جس بندے توجہ کیتی، اونوں سمجھ اسی، دوئے نوں کائی آنی۔ بس۔ اچھا سائیں نا، سنو وی تے آؤ وی۔ میرے اندر اندر وسے، حسینی لال قلندر وسے، جیہڑا اوہدا نعرہ لاوے، بن سجاد سکندر وسے۔ شعر عرض کرساں کہ حصہ شمس مہتاب ستاریاں وچ تیرے رخ انور دی زو دا۔ جناب، اہل ذوق لوکاں نوں ایہہ چیزاں، باقی دوئے تے مر کے ایویں جویں بس۔ حصہ شمس مہتاب ستاریاں وچ تیرے رخ انور دی زو دا۔ سردار پسینہ ہے جسم تیرے دا، کائنات دی کل خوشبو دا۔ او بھائی میرا، یار، آ جیہڑے بندے کھڑے نے، انہاں دی مہربانی کراؤ۔ او بھائی میرا، مہربانی کرو نا، میں ہن چھک کے وی آکھ سکنا، ایہہ کوئی نہیں، کوئی میں مہمان نہیں جی۔ سیٹنگ۔ او سوہنیو، ایتھے اگیرے آ جاؤ نا، آ رولا نہیں پانا۔ ایں جگہ آ جاؤ۔ اگاں آ جا۔ آ جاؤ۔ او انج ہویا نا جی، اک پاولیاں دی چھوہر آئی تے او مسیت وچ گئی سبق لین۔ او جدوں سبق لین گئی نا تے اونوں جو سبق ڈیا، صم بکم عمی۔ مار جی۔ صم بکم عمی۔ او جناب پکا پکو کے ٹھاؤ ٹھاؤ گھر چلی گئی۔ دھمی سویرے سویرے آئی تے استاد نوں آہندی اے، میرا سبق جی بڑا پکا، میرا سنو جی۔ او آکھے، ہن آئی ایں پکا۔ اس آکھیا، جی نہیں، میرا سبق پکا، سنو جی۔ ہن او سبق آ صم بکم عمی۔ او اللہ دی کرماں والی جیہڑی اے، ایسی ٹھاؤ ٹھاؤ پکیندی وتے، صرم بکم ہن۔ صرم بکم ہن۔ حیاتیاں انہیں تشریف لایا ہو یا چپ کر کے بہو۔ ساڈا اک اک شعر بڑا قیمتی اے۔ حصہ حضور دی شان شعر۔ حصہ شمس مہتاب ستاریاں وچ تیرے رخ انور دی زو دا۔ حصہ شمس مہتاب ستاریاں وچ تیرے رخ انور دی زو دا۔ سردار پسینہ جسم تیرے دا، کائنات دی کل خوشبو دا۔ ہتھ پیر رخسار زبان نگاہیں، ہتھ پیر رخسار زبان نگاہیں، واہ واہ نقشہ ابرو دا۔ سجاد جناب دا مکھ ڈٹھیاں معراج ہو ویندا ہو دا۔ مہربانی، مہربانی۔ جی، بسم اللہ۔ خیر ہوسی، سنن سہی جی۔ اسی او شاعر نہیں پئے ایویں جیہڑا گلی باٹے شعر سنائی گیا تے نکلدا گیا۔ سمجھسیں تے انشاءاللہ چس ہوسی۔ اکھیں نال لایا جداں عشق شیشہ، وچ پردیاں دے خفی جلی ڈٹھا۔ عامر صاحب، چوہدری صاحب۔ اکھیں نال لایا جداں عشق شیشہ، وچ پردیاں دے خفی جلی ڈٹھا۔ ویکھیا الف تے پے گئیاں وچ سجدے، گھونگھٹ میم دے وچ اک ولی ڈٹھا۔ بسم اللہ۔ گھونگھٹ میم دے وچ اک ولی ڈٹھا۔ کنیں مندراں سر تے تاج شاہی، گل گانی عرش دی کلی ڈٹھا۔ چمے قدم سجاد محبوب دے، میں پایا راز مخفی تاں علی ڈٹھا۔ پایا راز مخفی تاں علی ڈٹھا۔ پور پور پیچ پچیدہ پور پور چھلڑے۔ پور پیچ پچیدہ پور پور چھلڑے، اوندی زلف سیاہ گھنگرالی۔ پور پیچ پچیدہ پور پور چھلڑے، اوندی زلف سیاہ گھنگرالی۔ رنگ رخ انور توں ہیچ دسیوے، گل برگ گلاب دی لالی۔ لکھ ماہ کنیانی صدق تھیون، اوہدے نور دی لاٹ نرالی۔ سجاد موڈھے رکھ کالی کملی، آیا بن دو جگ دا والی۔ او مینوں حضرت عشق سدیندے ہن، او کئیاں بندیاں کان تاں ٹھگ آں۔ مینوں حضرت عشق سدیندے ہن، کئیاں بندیاں کان تاں ٹھگ آں۔ الامین دی گھڑی ہوئی مندری وچ سچا جڑیا ہویا نگ آں۔ وچ قلب قلندر گھر میرے، وچ قلب قلندر گھر میرے، دوزخ توں ڈاڈھی اگ آں۔ سجاد نئیں جا کے ویکھے کوئی، میں موتیاں بھریا جگ۔ میں ہن انہاں دے دو شعر سنا لیں، اجازت۔ بھئی جداں بختاں دیاں ٹھاٹھاں ٹھاٹھ اچ ہاموں، کئی سنگ بشر بنا گئے۔ جداں بختاں دیاں ٹھاٹھاں ٹھاٹھ اچ ہاموں، کئی سنگ بشر بنا گئے۔ کئی جتیاں چا کے مگروں ٹر پئے، کئی پھل برساون آ گئے۔ کئی پھل برساون آ گئے۔ ہرے بخت سجاد تاں سگویں دردی، ہرے بخت سجاد تاں سگویں دردی، ان جھٹ اچ مکھ پرتا گئے۔ پئی سمل دی لوڑ تاں من تے مویاں، میری واسطے سک دریا گئے۔ پئی سمل دی لوڑ تاں من تے مویاں، میری واسطے سک دریا گئے۔ بھئی رت بالکل پتلیاں ہو گئیاں، گئے ٹر سجاد حیا اے۔ رتوں بالکل پتلیاں ہو گئیاں، گئے ٹر سجاد حیا اے۔ انج بدلیا طور زمانے دا، نہیں لبھدی قطعاً وفا اے۔ گئے ٹر صراف جہان اتوں، سونے وک گئے پتل دے بھا اے۔ ہا ٹھیک اکھان سیانیاں دا، گئیاں چھپڑیاں بن دریا۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک۔ لیاقت صاحب بہت اچھے دوہڑے سنائن جناب، انہاں پڑھے لکھے سنائن تے میرے دوہڑے تے جیہڑے ان پڑھ بندے نیں او توجہ کرے۔ اوئے ہن کھڑو وی رہو، سانوں کوئی دوہڑا سانوں وی سناون دیو، سارے آپ ہی سنائی رکھدے۔ ہاں؟ جی آئے تاں سارے گاؤندے تے 36 بندے ہو جی۔ نہیں جی، او نہ، او چھوٹے ہن بچے۔ نہیں، نہیں جناب، تہاڈی بات کرنا۔ غلام قمر، غلام قمر خان صاحب آئے ہن جی۔ اندازہ کرو کہ او کتنا خان صاحب ہوسی، جینوں خان صاحب ہوراں دعوت دتی، مظہر عباس۔ غلام قمر صاحب جناب، او ساڈے مہمان گلوکار ہن جناب۔ تے موبائل ہن بند کر چھڈیا، میں آپ ہی بند ہواں، اکو دوہڑا سناواں۔ مار جی، جینوں لگدی اے اوہو پیڑ جنیندا اے، سجناں دے عارضی بل ہوندن۔ میرا دل آ بھئی کوئی رل کے پڑھدا نا میرے نال۔ جینوں لگدی اے اوہو پیڑ جنیندا اے، سجناں دے عارضی بل ہوندن۔ نہیں مکدے سفر جدائیاں دے، راہ ہجر دے تپدے تھل ہوندن۔ تے کجھ سوکڑے زندگی نال ہن ہٹدے، کجھ دکھڑے پل دو پل ہوندن۔ کر عامر صبر، سیانے آہدن، صبراں دے مٹھے پھل ہوندن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ دوستو، گزارش ایہہ ہے کہ ایہہ فنکاراں دا گھر تے جیہڑے شاعر ہوندے ہن، ایہہ جیویں ہے نا، دو ہتھ تاڑی وجدی، شاعراں نال فنکار تے فنکاراں نال شاعر۔ فنکار وی حاضر ہن، شاعر وی حاضر ہن، تے شاعر اک چیز سناوے تے فنکار نوں او سنانی پوسی، کیونکہ ساڈا حق بندا ہے، سانوں وی چس آوے نا۔ جناب خان صاحب غلام قمر صاحب، ضلع حافظ آباد، انہاں دے ناں دی تالیاں ہو جان جناب۔ بھائی جان، مکھیاں اڈ گئیاں۔ دوستو، میرے کول اک فرمائش نکی جہی اے جناب۔ مہر محمد افضل جپا، رئیس صاحب ادلانہ، او میرے بھتیجے ہن، بھنیوے وی ہن، دو رشتے نے انہاں نال، انہاں دی فرمائش دا دوہڑا جی کہ توں قاصد کوڑ مریندا ہیں، اے بالکل سگدا ہو نہیں۔ توں قاصد کوڑ مریندا ہیں، اے بالکل سگدا ہو نہیں۔ گلہ نہ کر میریاں سجناں دا، میری سوچ دماغ توں کھوہ نہیں۔ انجے آکھ چا اپڑن نہیں ہویا، پٹھے کھوہ ظلماں دے جو نہیں۔ بھلا ایہہ وی عامر ہو سکدا اے، سداں میں تے آوے اوہ نہیں۔ جناب مہر محمد علی جپا صاحب، سلام عرض کردے آں جناب۔ میرا گلا بیٹھا، میں کل ہی کھپدا رہیا، نہیں تاں میں دوہڑا ٹنگ چھڈاں۔ مہربانی۔ اے بھائی، مہربانی کرو نا، ہن سکون لین دیو سانوں وی 4 منٹ۔ بہہ جاؤ اپنی اپنی جگہ تے، جتھے جتھے بیٹھے ہو۔ ہیلو۔ میرا دل ہے جی، میرا دل ہے، خان صاحب، توجہ، تھوڑی جہی توجہ میرے ول کرو۔ جیہڑے بس بھائی ذاکر، فوک سنگر جناب ساڈے محمد ذاکر سٹیج تے تشریف لا چکے ہن۔ بھائی خان صاحب وی حاضر ہن خاناں واسطے، اور خاص کر میں اک شعر بھائی ذاکر واسطے، ساڈا بچہ ہے تے ساڈا اک سوال ہے، اسی اوہ پیش کروں آں۔ خان صاحب، تہاڈی نذر کہ سر مار توں آسا بھیرو دا، وچ بھیم تے دیس دا سر رکھ۔ توجہ ناصر بھائی، سر مار توں آسا بھیرو دا، کیونکہ خان صاحب حاضر ہن تے ساڈا وی دل کردا بھئی انہاں دے کولوں کجھ سنیے۔ سر مار توں آسا بھیرو دا، وچ بھیم تے دیس دا سر رکھ۔ وچ جوگ پہاڑی دادرے ٹھمری، وچ سندھڑا مارو پور رکھ۔ خان صاحب، خان صاحب، خان صاحب، عامر بھائی، اے یار، کم شروع کرن والے آں یار۔ سر مار توں آسا بھیرو دا، وچ بھیم تے دیس دا سر رکھ۔ وچ جوگ پہاڑی دادرے ٹھمری، وچ سندھڑا مارو پور رکھ۔ وچ سر سرگم سجاد وجے، وچ سر سرگم سجاد وجے، وچ دیپک مینگھ دا در رکھ۔ وچ تار ستار دی تار وجے، وچ تال طوال دا گر رکھ۔ نعرۂ حیدری۔